تے تو کو دکھے نے اج پرانا کلچر سارا سریکی دا تے عزت کیویں ٹریکٹر دا گھنٹا تو ہوندا 2000 تے تے 2500 تے تے وا داں دا کی حساب کنال دا حساب ہوندا یا گھنٹے دا داں دا کنال دا حساب اے کیویں کنال اے داں دے 300 جی ہاں اے تے بس بڑا سستا کام اے اے بہت سستا کام اے اچھا تے ایندا حال جے رہوندا ٹریکٹراں کو آندا او تو اچھا آندا اچھا ٹریکٹر کانی سارے ناظرین تو کو سہسوں کیندا حال جے رہوندا نا بڑا زبردست اور زمین کو یہ کافی فائدہ رہنے لیکن یہ کہ اج کل رواج بہت ختم تھی گئے اور جتنے بھی کسان میرا سارے ہیں نا وہ اپنی زمین دے وچ مطلب ہے کہ یہ کرنے حال وینے داند نال بنا اج کل وہ رواج بہ دی زمین تے والا ختم تھی چکے اور انشاءاللہ تو کو کافی مزہ اسی پرانا رسم رواج دے کے کھبا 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 کیدا کھبا واہ جی واہ کیا بات ہے جی مان گئے ہیں کھبا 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 پر پر کلا کھبا تو شروع تھیو یا ایک بار اگو پیچھے چلاوا اے ایک